السلام علیکم ویورز، امید کرنا تو سارے ٹھیک ہو سو جویں کہ تساں دے پے میرا یوٹیوب چینل ویلے ویر دے نام تو تے اساں ویندے پے شادی تے تھون مکمل ولاگ دکھایا سوئی رے بھائی اور پوندے پین پٹرول دانش ہوراں تے بھائی ندیم کھلا ہے پٹرول پوا گے تقریباً 35 کلومیٹر سفر ہے. کتنا پی ہوئے سی موٹر سائیکل ڈبل سائڈ 70 ہو گیا. اچھا ویورز اے اساں پڑ آدی کوٹ لنک کنال نہر جیڑی ہے ساری پل تو ٹپ دے پے. اللہ نظارہ چیک کرو، چنگا ویو ہے ماشاءاللہ. آسے پاسے نہر دا تے ٹاڈو مکوڑے یار اوہی اللہ اکبر. چنگا سبز ہے ماشاءاللہ. تے یہ بھی ورساں اپڑ گئے نو چاکے چو. اس تو بعد اے بٹے علی جڑی اے کچرا ہو گئی دی میں نے اے اللہ دے حکم نال اپڑے ساں انشاءاللہ. اچھا ویور میں آکھا کہ اتھے آ کے نا تھوڑی شیو کرا کے نے اتھے ایک رہندے پے شیو تے اچھا ویور دے شادی تے پہنچ گئے بھائی انہاں ساری خدمت کریندے پے. اے دیکھو چاہ کانی مہربانی. سویرے سویرے اٹھی چین سورج نکتا کھلا ہے ماشاءاللہ. ماحول چیک کرو تے گوات وینے شادی تے اتھے روٹی شوٹی کھساں تے تھون ماحول لکھانے. اے اس اپنا شادی تے فی الحال ہر چیز لگی پئی گبرو صاحب کونی. چلو میں نے روٹی کھانے تے تو تھون تھوڑے ماحول چیک کرنے. اسے روٹی شوٹی کھا کے تے ہون میں نے پچھاں بھاجی لکھیا نا تو بات اپنا گھر. چلو اتھے ولاگ دا کرینے اینڈ. اللہ حافظ. تھوڑے دیر نظارہ دیکھ کے